دنیا تے اکو اک بھائی اے، امی ابو تے چلے گئے، ہن دنیا تے اوہی اے۔ اوہنوں دیکھ۔ وعلیکم السلام۔ تمام بہن بھائیو، کیا حال چال ہے؟ میں ٹھیک ٹھاک، امید کرتی ہوں آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے، جہاں بھی رہیں خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ یہ ہماری آج کا ولاگ رہے گا بہن بھائی، ہمارے ساتھ ساتھ جو بھی گھر کے کام ہوگا، روٹین ہوگی، سب بہن بھائی سے شیئر کریں گے۔ اللہ تعالیٰ سب نوں اپنے حفظ و امان چ رکھے، آمین۔ جو جو بہن بھائی پریشان نیں، اللہ تعالیٰ سب دی پریشانی دور کرے۔ جو بیمار نیں، اللہ تعالیٰ صحت دے، جنہاں دی اولاد نہیں، اللہ تعالیٰ نیک صالح اولاد دے۔ اسیں نیک دعا نال ویڈیو آغاز کردے آں۔ ماشاءاللہ جی، بچے سکول گئے نیں، میں گھر دا کم کر لیا، فیر باجی لگی اودھر کم کر کے، اور فیر ہن آ کے دوبارہ جی لگی آں میں اپنا کم جیہڑا وی گھر دا ہے سٹارٹ کر۔ یہ دیکھیں جی، میں بھردی پئی آں جی پانی دی بالٹی اور دھون لگی آں جی چارپائی۔ یہ دیکھیں جی، سہنج رکھی ہوئی ہے، یہ دیکھیں۔ میں کہیا چارپائی دھونے آں، اگر ایویں دھوواں گی نا تے ظاہر اے تھوڑا تھوڑا پانی آندا اے اور بڑا ہی ٹائم لگنا جی چارپائی گلی ہون تے۔ سمجھو کہ گھنٹہ ایہنوں گلی کرن تے ہوئے گا جی، اور گھنٹہ فیر بعد وچ دھو کے پانی مارن تے۔ لیکن ایہہ ہے کہ بالٹی بھری ہے میں، ایہہ پانی چک کے ہن پاواں گی جی چارپائی دے اتے، اور منجی ذرا دو تن بالٹیاں پاواں گی، منجی گلی ہو جائے گی۔ فیر لاواں گے جی سرف، سرف نال دھو کے فیر دوبارہ بالٹیاں بھر بھر کے پانی۔ اور جی ہن میں لگان لگی جی سرف۔ سرف میں بالٹی چ گھول لیا سی، پانی پا کے نا وچ میں سرف گھول لیا۔ اور میں کہیا ہن سرف ماردے آں، کیونکہ منجی ساری گلی ہو چکی ہے۔ اور برش نال اچھی طرح نال دھوندے آں جی۔ منجی دھو کے میں ہن کرتی جی اتھے کھڑی، میں کہیا ایہدا پانی تھلے نکلدا رہے گا اور خشک ہوندی رہے گی دھپے۔ تھوڑی دیر نوں وی نیچے ڈاہ دیواں گے، الٹی سائیڈ توں وی سک جائے گی، فیر ادھروں سک جائے گی۔ ایہہ نہیں میں دھوتی، صرف اک ہی دھوتی ہے، کیونکہ اینی ہمت نہیں سی ہے کہ چلو اک ہور دھو لواں۔ میں کہیا چلو اج بس، فیر دیکھی جا۔ جی میں لین گئی سی پکان واسطے، میں کہیا کوئی لے کے آنے کوئی چیز۔ اور یہ دیکھیں جی، ادھ پا چنے دال اور ادھ پا ثابت مسر۔ میں کہیا سی اک شاپر چ پا دو نا، دو شاپراں چ پا دتا۔ وی مکس کر کے پکانی ہے۔ چلو میں کہیا ہن ایہنوں مکس کردے اور صاف کر کے اور ایہناں نوں دھو کے بھے کے رکھ دیندے آں، کیونکہ بچے وی آن the time ہون والا ہی ہے۔ اور میں کہیا آٹا وی گن کے رکھ دے، اور آٹا وی ختم ہویا سی جناب۔ یہ آٹا وی لے کے آئی آں میں، 1 کلو آٹا لیا۔ اور میں کہیا بھکھ لگ جاندی بچیاں نوں، کیونکہ صبح چاہ کیک کھادے ہوندے، صبح 7:30 وجے چل جاندے اور آندے جی 1 وجے، اور 12 وجے ساڈا گیس آ جاندا اے۔ چلو ایہہ وی 1 گھنٹے وچ میں کہیا سالن پک جائے گا، روٹی بن جائے گی اوہناں دے آندیاں نوں، اور جی کھانا کھا لین گے۔ کردے آں جی تیاری سامان بنان۔ ماشاءاللہ جی، میں پرات چ پا لئی، یہ دیکھیں جی، چنیاں دی دال اور ثابت مسر اور بالکل جی مکس ہو گئے نیں اور پک کے آپے ہوندے رہن گے مکس۔ اور میں کہیا ہن ایہناں نوں میں صاف کر لواں۔ ہوندا ویسے صاف ہی، کوئی چیز نہیں ہوندی ایہدے وچ، فیر وی اک دیکھ لینا چنگی گل اے۔ اور فیر میں دھو کے نا تھوڑا جیہا پانی پا کے رکھ داں گی، اوہ تھوڑی بھجے گی نا ذرا کو، اور ماشاءاللہ نا سالن بہت اچھا بندا اے فیر۔ گیس آ گیا سی اور میں نا فیر نال دھو کے نا دال پتیلی چ پا کے اپر رکھ تی، میں کہیا پکدی رہے گی۔ اور ادھر اک چھوٹا جیہا پیاز، ہری مرچ اور لہسن چھل کے رکھیا، ایہہ پا داں گی جی ایہدے وچ نال ہی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اور نمک پا تا ہے جی میں، اور تھوڑی جیہی پاواں گی لال مرچ۔ اج ٹماٹر نہیں ہے، ٹماٹر نہیں پانا، تے ٹماٹر توں اج بغیر پکاواں گے جی۔ اور ہن ایہہ ذرا پکدی ہے، فیر تھوڑی دیر ٹھہر کے نا میں مرچ وی پا داں گی، فیر اس توں بعد لا لاں گے جی ایہنوں تڑکا، اور ماشاءاللہ جی دال ہو جائے گی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تو ماشاءاللہ جی میں کہیا میں آٹا گن لواں، کیونکہ ماشاءاللہ اقرا منیب آ گئے نیں سکولوں، اور میں کہیا جی پک جائے گی دال جلدی جلدی ایہناں دے آن توں پہلے، لیکن بچے آ گئے، لیکن دال نوں ہجے ٹائم لگنا ہے، کیونکہ پریشر ککر جلدی بن جاندی ہے، کوئی 15 منٹ لاؤ اور دال پک کے تیار ہو جاندی ہے۔ تے پریشر ککر دا اتلا ڈھکن جیہڑا نا، پتہ نہیں کی اوہدی، یا تے فیر ربڑ نہیں صحیح ہے، اس وجہ توں وی بند نہیں ہوندا اور نہیں وی پکدی دال۔ دو واری پکائی اور کچی رہی، نہیں پکی۔ اس واسطے میں لایا ہی نہیں۔ میں کہیا کوئی ہور وی کسے مستری نوں وکھاؤں گی، پریشر ککر بنان والے نوں، یا بازار جاؤں گی اور یاد نال لے جاں گی۔ بعد جدوں جائی دا نا، اودوں یاد ہی نہیں رہندا۔ اور میں کہیا وکھاواں گی، اوہ کوئی سیٹی دا مسئلہ، کی مسئلہ، تے سیٹی نہیں چلدی۔ سیٹی چلے گی تے دال نوں ظاہر ہے وی پتہ لگے گا پکی ہے یا نہیں پکی۔ تے اس واسطے اوہ اندر رکھیا ہویا، میں کہیا کہے نا کہ باہر کڈھ کے رکھوں گی، جیویں بندے دا بازار چکر لگے، اوہ جاوے اور اتوں ڈھکن لاہ کے لے جائے۔ اگر ربڑ نہیں صحیح، بندہ ربڑ تبدیل کر لوے۔ تے ایہہ آ وی دال جلدی بندہ بنا لے۔ جی دال پک چکی ہے، یہ دیکھیں۔ اور ادھر میں نا لان لگی ہاں جی لہسن دا تڑکا۔ اور لہسن میں ایہدے وچ تھوڑا گھٹ ہی پایا، کیونکہ پہلے میں سالن چ وی پایا سی، اس واسطے۔ اور میں کہیا روٹی بنانے آں جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اوویں زیرے دا وی لا لینی ہوندی، اج میں کہیا لہسن دا لانے آں جی، کیونکہ ایہدی خوشبو ماشاءاللہ بہت سوہنی آندی ہے۔ اور ماشاءاللہ جی سالن تیار اے۔ اور ہن بناندی آں جی روٹی۔ اور پہلے میں نا توا دھو کے لیاواں۔ ماشاءاللہ جی روٹیاں پک گئیاں نیں، صرف آخری روٹی رہ گئی جیہڑی میں خچپوری ہوئی اے۔ اور پکا پکا کے نا میں نال نال بھیٹی جا رہی آں، کیونکہ گیس بہت سلو آ تے میں کہیا روٹی فیر سک جانی آ اور کھادی نہیں جانی۔ اور لپیٹی ہوئے گی تے فیر نرم ہو جاندی، فیر کھادی جاندی اے ماشاءاللہ۔ اور اقرا، اک بھکھ لگی ہونی، کافی دیر ہی ہو گئی نا۔ ہاں جی۔ بس تھوڑی دال دیر ہی لگ گئی۔ اور بھین بھائیو، میں ایہہ کہنا چاہندی سی کہ مینوں زیادہ توں زیادہ سپورٹ کرو۔ اور ویوز نہیں آ رہے میرے، بہت ہی گھٹ ویوز آ رہے۔ ویوز آن گے تے کوئی میری ارننگ ہوئے گی۔ اور سب بھین بھائیاں دی سپورٹ نال اے، بھین بھائیاں دے ساتھ نال ساتھ دیو، سپورٹ کرو، کیونکہ اگر ایویں چلدا رہیا فیر تے یوٹیوب تے کم کرن دا کوئی فائدہ ہی نہیں اے۔ کیونکہ ظاہر اے ہر 8 دن بعد میں بیلنس پوانا، اور جو وی میرے گھر دے حالات نیں، سب بھین بھائیاں نوں پتہ اے کہ ندیم بیمار اے، دو بچے چھوٹے چھوٹے، اور کرائے دا مکان اے، کی حالات اے۔ اور تے اس واسطے شروع کیتا چینل کہ چلو کوئی مستقبل بن جائے گا، ارننگ آنی شروع ہو جائے گی، لیکن ویوز ہی نہیں آ رہے۔ ویوز دے پیسے ملدے آ اور ویوز آن گے تے ظاہر اے کوئی گھر دا صورتحال کوئی منہ سر نکلے گا۔ کوشش ایہہ کیتی بھئی چلو پیسے آ جان گے اور کوئی بندہ جگہ لے لیندا، کوئی بچیاں دی چیز بنا لیندا اے۔ تے لیکن ہجے کوئی نا ایویں نظر نہیں آ رہیا۔ اور سب نوں پتہ اے کہ میں جنی پریشان آں، گھر وی چلانا اور ظاہر آ جنی مہنگائی اے، بہت خرچے نیں، ہر چیز گھر دی ضرورت وی چاہیدی اے۔ کسے ٹائم ہوندی نہیں چیز اور اینی پریشانی بن جاندی اے، بہت نا ٹینشن اور پریشانی چ گزرنے آں۔ تے ایہو ہی کہواں گے بھین بھائیاں، اسیں اللہ معاف کرے، ایہہ نہیں کہہ رہے کہ ساڈا ساتھ دیو، ساڈی ہیلپ کرو۔ ہیلپ پیسیاں واسطے نہیں منگدے، ایہو ہی کہندے آں کہ بھین بھائی ساڈی ہیلپ کرن گے، زیادہ توں زیادہ اگے شیئر کرن گے ساڈی ویڈیو اور اگے توں اگے لوک دیکھن گے اور ساڈا وی فائدہ ہوئے گا۔ اوہ کہندے آ نا پنجابیاں دے وچ کہاوت ہیگی اے، "کر بھلا تے ہوؤ بھلا، انت بھلے دا بھلا۔" اگر تسیں ساڈی ویڈیو دیکھو گے تے اسیں دعاواں کراں گے تہاڈے واسطے، ساڈا وی بھلا ہو جائے گا اور انشاءاللہ اللہ تعالیٰ تہاڈا وی بھلا کرے گا۔ ایہو ہی بھین بھائیاں اگے ریکویسٹ سی کہ چلو ساڈی زیادہ توں زیادہ ویڈیو دیکھو، لائک کرو، شیئر۔ جی چارپائی سک گئی سی، ایہہ دیکھو بالکل سکی پئی اے۔ ایہہ دوپٹہ دھو کے میں اپر سکنے پایا اے۔ منیب دے کم چ، منیب نا سکا رہیا دوپٹہ۔ ایہہ دیکھیا، سک گیا؟ نہیں سکا، گلا اے جی۔ مجھے دیکھو جیسے غبارہ پھولتا ہے۔ ہاں جی، ایسے غبارہ پھولتا ہے۔ ہاں، میں دھوتا سی اقرا نے، میں کہیا جانا عربی پڑھن، سپارہ پڑھن جانا اے اور سک جائے گا۔ اور منیب تے کھیلن ہی لگ گیا دوپٹے دے نال۔ چلو ہن تسیں تیاری کرو، تہاڈا پڑھن the time ماشاءاللہ جی ہو گیا اے۔ ہاں، وضو کرو اور جتی پاؤ پیراں چ۔ اور ہاں جی، چھڈ دیو، سک گیا، آپے لے لے گی۔ منیب ہو گیا جی تیار۔ ہاں جی، چلو فیر ماشاءاللہ۔ اقرا وی تیار اے۔ وعلیکم السلام۔ ماشاءاللہ جی، بچے گئے نیں سپارہ پڑھن۔ اوہ دیکھیا جتھے نا جگہ کالی، اوتھے میٹاں رکھیاں ہوئیاں۔ جدوں گیس ہوندا نا بند، فیر چاہ وغیرہ اوتھے بنا لئی دی آ۔ اور کوئی گتا وغیرہ، کوئی شاپر وغیرہ میں رکھ لینی ہوندی آں، سٹدی نہیں ہوندی، بھئی کسے ٹائم چاہ بنانی پے جاندی اے، گیس بند ہوندا اے۔ اور میرا بھائی وی آیا اودھر اپنے سسرال والیاں گھر، اور ہفتہ ہی ہو گیا اودھر آیا نیں۔ اور کل مینوں کال آئی، کہندے طبیعت میری واہوا خراب ہوئی اے اور الٹی رکدی پئی۔ پچھلے سال واہوا بیمار ہویا سی، پتہ نہیں کی گل ہوئی، اچانک ہی طبیعت خراب ہو جاندی، الٹی نہیں رکدی اوہدی۔ فیر اینیاں دوائیاں وی کھاندا وا، میڈیسن کھاندا وا اور ڈرپ وغیرہ وی لوائی دی، ٹیکے وی لوائے سی، اودوں میرے کول سی، فرق نہیں سی پیا۔ فیر وی رپورٹاں وغیرہ اودوں وی کروائیاں سی اور ہن وی مینوں کال آئی سی بھئی طبیعت واہوا خراب اے۔ پیارے بھین بھائی، دعا کریو کہ میرے بھائی دی طبیعت صحیح ہو جاوے، اللہ تعالیٰ آرام دیوے، جو وی کھانا پینا کھاندا وا اوہنوں ہضم ہو جاوے۔ ہضم نہیں ہو رہیا، اینا کمزور ہو گیا نا، بہت ہی زیادہ۔ بس اللہ تعالیٰ سب تے اپنی رحمت کرے، جو بیمار نیں اللہ تعالیٰ اوہناں نوں صحت دیوے اور میرے بھائی نوں وی صحت دیوے۔ دنیا تے اکو اک بھائی اے، امی ابو تے چلے گئے، ہن دنیا تے اوہی اے، اوہنوں دیکھ لئی دا اے اور امی ابو نوں دیکھ لئی دا اے جی۔ چلو، کہندے بھرا بھرجائیاں دے پیکے ہوندے، بعد چ ماں باپ توں بعد تے فیر ایہو ہی رہ جاندے نیں۔ بس جی اللہ تعالیٰ اوہنوں صحت دیوے، لیکن بہت پریشانی اے بہت۔ مینوں تے بہت زیادہ رات نوں نیند نہیں آندی کہ اللہ تعالیٰ جلدی جلدی میرے ویر نوں تندرستی لمی زندگی عطا کرے، آمین۔ اللہ تعالیٰ سب تے اپنی رحمت کرے۔ میں لگی ہن اگ بالن، میں کہیا اٹاں رکھدے آں جی۔ اٹاں وی نہیں سی ایس ویلے، دو کو ہے سی بس، ایتھے رکھ کے اور تھوڑا جیہا روڑا جیہا رکھ لینے آں بھئی پتیلی وی نہ ڈگے۔ اور دو تن دن اگ بالی نا، چاہ پکائی تے ساری جگہ نا کالی ہو گئی ایتھوں۔ وی سلنڈر بڑا مہنگا اے جی، گیس سلنڈر بھراؤ تے وی 300 روپے کلو اے۔ تے ایس واسطے میں بھرایا نئیں، میں کہیا چاہ چوہ بنانی ہوندی، گزارا ہو جاندا، ایتھے بنا لئی دی اے جی۔ تے جی ایہہ ساڈی اج دی ویڈیو بھین بھائی، فیر ملاں گے اچھے جیہے ولاگ لے کے۔ تہانوں ساڈی ویڈیو پسند آئے تو لائک کیجیے، شیئر کیجیے، سبسکرائب کیجیے۔ جو جو وی بھین بھائی سانوں پاکستان، انڈیا، بیرونِ ملک توں دیکھدے پئے نیں، سب نوں السلام علیکم۔ پاکستان زندہ باد، اللہ حافظ۔ اور دیکھیے جی ہتھ میرے کالے نیں۔ Bye bye.